اج اس بندے نوں کی ہو گیا؟ صبح دا ستا ہویا، 10 وج گئے نیں، اٹھن دا نام ای نہیں لے رہیا۔ 36 کم پئے نیں گھر دے وچ۔ ببلو، ببلو، اٹھ جا۔ 36 کم پئے نیں، اٹھ کے کر لے۔ 10 وج گئے نیں، سارا دن لنگھ گیا۔ اوئے ہوئے، او یار کی ہو گیا؟ او جے اج پہلی واری 10 وج ای گئے آ، پورا گھر سر تے چکیا۔ او کدوں دا میں سنن ڈیا تیری کڑ کڑ۔ طبیعت نہیں میری ٹھیک ہیگی۔ او سون دے مینوں۔ ہاں۔ بولی جاندا واں، سورج سوا نیزے تے آ گیا، 10 وج گئے نیں، اٹھ کے کوئی کم کر لے۔ او سوا نیزے، سورج مینوں جپھی پاؤن آؤن ڈیا وی ہور گھراں چ بندے نیں ستے، اودھر چل جاوے، میرے ول تریا آؤندا سورج۔ کہی وی جانا میری طبیعت ٹھیک نہیں۔ طبیعت نوں کی ہویا؟ تیری طبیعت نہیں ٹھیک، تیری طبیعت دا کتا ای فیل ہو گیا۔ چل جا، اٹھ کے جا کے دہی لے کے آ۔ او میرے کول نہیں لیاندا جاندا دہی، بار بار کہی جاندی کچھ نہ کچھ۔ جا آپی جا کے لے آ۔ روز دہی میں لیاؤنا، تینوں دکان دا پتہ نہیں لگدا۔ کھانی تے چمچیاں انج آ جداں تیرے دماغ چ خشکی ہوئی آ۔ طبیعت نہیں ٹھیک میری، کہیا وی آ، جا کم کر جا کے۔ اوہو، تینوں شرم نہیں آندی؟ میں جوان جہان جا کے دہی لے کے آواں؟ آپ مر اٹھ کے جا کے دہی لے کے آ۔ او میں دہی نہیں کھانا۔ او ایہہ ویکھ میرا ہتھ، ویکھ میرا ہتھ کداں جداں دھپے پھوکنا پیا ہوندا، ایداں گرم ہویا۔ اوئے کداں میں ٹماٹر دی چٹنی طرح گرم ہویا۔ اینا بخار چڑھیا، میں نہیں دہی کھانا ہیگا۔ پتہ نہیں کیوں دہی کھواؤنا۔ ایڈا کتے میرے چ آئرن دی کمی آ۔ جا کم کر جا کے۔ وے نہیں دہی لیانا، ٹٹ پینے آ، نہ لیا، اٹھ کے ددھ ای لیا، تینوں دوائی دے دیواں، چاہ بنا دیواں، صحیح ہو جائیں گا اٹھ کے۔ تینوں پسینہ ہوئے، کوئی بخار ٹٹے تیرا۔ اوئے میرے کولوں نہیں اٹھیا جاندا، طبیعت نہیں صحیح۔ اوئے نہیں کھانی میں دوائی بغیر چیک کراؤن توں۔ اوتھوں گولی لیا کے مینوں پھکا مروا دیں گی۔ میں ڈاکٹر کول ای جانا واں۔ آپی جا کے ددھ تے دہی لے آ، مینوں نہ ٹھائیں۔ وے ٹٹ پینے آ، منہ ای لکوئی جانا، کی سڑیا وا تیرا منہ؟ نہ لیا توں ددھ دہی، میں آپے ای لے آؤں گی۔ ستا ایں تے ستا ای رہ۔ اوئے آ گئی اوئے۔ میں کہیا سدرہ جی، کدھر جا رہے او سویرے سویرے، نالے کلم کلے؟ او بے غیرتا، تینوں کوئی شرم حیا ہے وا؟ میں اپنے کم جا رہی، تیرا پچھن دا کی مقصد اے؟ ٹڈیا جیہا زمین چوں توں نکلیا نہیں، لوکاں دیاں کڑیاں تاڑنا۔ میں کہیا جے حکم ہووے تاں اسیں وی تہاڈے نال ٹرے جائیے۔ توں میرے نال نہ جا، آپدی بھین نال جا۔ میرے نال نہ ٹر، اوہدے نال ٹر جیہڑی کلی کالج جاندی اے۔ جداں توں ساڈے پچھے لگدا، پتہ نہیں کنے اوہدے پچھے لگے ہون گے۔ اوہدا دھیان کر، ساڈا نہ کر۔ ہے کی ایہہ بچیاں دا ڈوریمون جیہا۔ سدرہ جی، تسیں ایویں غصہ کر گئے او ساڈا۔ تسیں دل نوں ساڈے نوں چنگے لگے او، اس لئی تہانوں اسیں پچھ لیا وا۔ شرم کر لا، میں شادی شدہ آں۔ میرے گھر والا تیرے توں کتے سوہنا اے۔ موٹر سائیکل دی کک جیہی نہ ہووے تے۔ مڑ جا، مڑ جا، میرے پچھے نہ آئیں۔ اگے توں میرا راہ روکیا نا، پورے پنڈ چ جتیاں ماروں میں تینوں۔ غصہ ای کر گئی ساڈا۔ ہلے تک ستا پیا، اٹھیا ای نہیں آ۔ سارا دن لنگھ چلا۔ مہنگائی اینی ہو گئی، ہر چیز نوں اگ لگی پئی اے۔ پتہ نہیں کی کرنا ایتھے دے حکمراناں نے۔ ایہہ پتہ نہیں کدوں اٹھو گا۔ دھن حوصلے نیں ایہناں بے غیرتاں دے، جیہڑے آندیاں جاندیاں دھیاں بھیناں نوں چھیڑدے نیں۔ سلام اے اوہناں بھیناں دھیاں نوں جیہڑیاں سکول وی جاندیاں تے کالج وی جاندیاں تے کی کچھ ایہناں کتیاں بلیاں دیاں برداشت کر کے گھر واپس آندیاں۔ اک آہ بیمار اے، ایہنے تے بیمار ای رہنا۔ او کلی کلی دہی کھائی جا رہی ایں۔ او تینوں میرا کوئی خیال نہیں گا۔ او مینوں وی پچھ لا دہی، تینوں پتہ وی اے میں بیمار پیا ہویا۔ تیرا جسم بخار نال تتا ہویا پیا، دہی کھا کے ٹھنڈ لوانی آ؟ میں نہیں پچھنا تینوں۔ او تینوں کیہڑے پاگل نے کہیا دہی ٹھنڈا ہوندا؟ ایہہ گرم ہوندا وا، رڑکا وج کے ٹھنڈا ہوندا وا۔ پاگل جیہی نہ ہووے تاں۔ او کیسی چمچی نوں کڑکی پاؤنی دنداں دی توں۔ او دہیں نہیں دینا تے نہ دے۔ اوئے اوتھوں گھٹ چاہ ای بنا لیا میرے واسطے۔ آ ویکھ تاں سہی، کداں توں گرم پیا واں۔ تیرے ہتھ چ آنڈا پھڑاتا نا تے اوداں ای پک جانا۔ ویکھ کنا سیک ماردا پیا۔ اتوں گرم چاہ پی کے تاہ لوانا ای۔ ہائے او میرے ربا، میں ایہنوں کداں سمجھاواں؟ او میری طبیعت ٹھیک آ، مینوں کجھ نہیں ہویا۔ او چاہ نہیں دینی، نہ دے۔ او دہیں نہیں کھواؤنا، نہ کھوا۔ اوتھوں ددھ دا گھٹ گرم کر لیا، مینوں اوہی پلا دے۔ اچھا، گرم ددھ۔ ہن تینوں خالی ددھ دے کے تے میں تینوں بعد چوں ریشہ کراواں، فیر کھنگ کھنگ کے میرے سر نوں پٹیں گا۔ اوئے آ ویکھ، او کبوتراں والے کھڈے دی کنڈی ہوندی۔ او جا ددھ لیا کے پلا دے، میری جان چھڈ دے، جا چلی جا۔ آ لے پھڑ، ایہہ دھو کے رکھیں۔ مکھیاں دا گھر رکھتا میرے کول۔ ٹھیک آ، لے کے آنی، کردی تیری جان دا سیاپا۔ او اینی دیر لاتی، ددھ چوں کریم کڈھن لگ پئی آ۔ او لے آ جے کوئی چیز منگ ای لئی آ۔ کداں میرے کول بہہ کے چھبڑ چھبڑ دہیں کھا گئی، پتا نہیں جارے بھلوان نال کشتی ایہدی۔ آ جا، آ جا۔ پائیا تاں گلاس چکیا، ٹریا وی نہیں جان ڈیا۔ اجے سارا دہیں کھا گئی میرے سامنے بہہ کے۔ بہہ جا ایتھے۔ کنی دیر بعد آئی ایں۔ ہیں؟ گلاس پائیا دا پھڑیا، بھاویں کھلیاں پے گئیاں ہن تینوں۔ او روز دا ادھا کلو ددھ تے پائیا دہیں روز کھانی آ توں۔ او کہندے دہیں جیہڑا نا ہڈی چ طاقت پاندا، بندہ موٹا ہوندا۔ آ پرسوں ہنیری آئی اے، توں اڈ کے تاراں چ وجی۔ لوکی کہن ایہناں دے گھروں سپرمین اڈیا۔ ہیں؟ صحت تیری بندی نہیں گی۔ آ کئی واری کنڈی لا کے تینوں پھسایا وچ، لوکی چمچی پھساؤندے آ۔ لیاؤ پھڑاؤ ددھ۔ پھڑانی آں، کنڈی ورگی لگدی نا میں تینوں۔ ہیں؟ پی لے، پی لے، کھڑ جا، مٹھا چیک کرن دے مینوں۔ آ لے، پی لے۔ او وچ تے کجھ وی نہیں، میں ذہنی طور تے پینا ایہنوں۔ ایہہ مینوں لگدا تیرے چ چڑیل آ، جو توں کھانی اوہنوں لگن ڈیا، تینوں نہیں لگن ڈیا۔ او کیسا نگندے لاؤن والی سوئی ورگا منہ آ تیرا۔ ایہہ ویکھ، کوئی بولدی وی نہیں۔ ایہہ ویکھ، تسی ایڈا سنگھنا ددھ وی پی گئی۔ ایہہ مینوں پلاؤندی نہیں، مینوں پتا نہیں گیس ہو جاندی ددھ نال۔ اوئے، چل بھلیا، جھٹ آکھی لا لا۔ نہیں یار، اوہ کماں دے حالات نہیں ہو رہے یار۔ تیرے سر دے وی نہیں ہو رہے، ودھن ڈیا تیرا سر۔ ہاں، تیرا رنگ وی تاں اڈیا پیا نا۔ نہیں، آہ جمپ کاہدا بن گیا وا وچ؟ ہیں؟ آہ صحیح آ بندہ ساڈے ساریاں چوں۔ ایہہ چوری کر لوے نا، ہاں جی۔ تے ایہدے ٹنڈ ٹنڈ تاں نہیں کرنی اوہناں نے۔ ہور؟ اوپر وٹے رہ گئے، اوہ مننے ایہناں نے۔ آہو، ایہہ وی چوری جدوں کر لوے، اوہ کیہڑا ٹنڈ کردے آ؟ ہاں۔ منہ ای کالا کردے بس۔ بڑی گل کیتی۔ اوہ حلال ہویا اے۔ ہاں، تسی وی صحیح آ سرکار۔ او بس بھا جی، کی کریے، اسی وی حالات توں تنگ آں سر، کم لبھ نہیں رہے، بالکل ذلیل و خوار ہوئے پئے آں۔ بولدا واں، تیرے نیانے کم کردے، آپ توں ویہلا پھردا واں، ہن کہندا کماں دے حالات نہیں ٹھیک، نیانے دے سر تے پلن ڈیا توں۔ او نیانے وی تاں ویہلے پھری جاندے نیں۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ لوکاں دے پلیوں پلن ڈیا۔ تے گھروں جدوں نکلدا نا، ایہدے یار سجن نا ایہدے توں چوری ناشتہ چونک چ تاں نہیں کردے، ہاں۔ پیک کرا کے گھر لے جاندے آ۔ کہ تینوں صلاح۔ اوئے، اوہ دیکھ۔ کی ہویا؟ ہن طبیعت صحیح آ، فریش ہو گئی آ۔ اوئے، اوہ ببلو تریا آؤن ڈیا ای۔ ایداں کر موٹے۔ ہاں۔ توں اوہ نکر تے جا کے کھڑا ہو۔ اچھا۔ تے توں اوہ نکر تے چل۔ ٹھیک آ، میں ایتھے کھڑا ہندا۔ کہنا کی آ؟ او بھا جی، ایہہ مزہ لینا یا لکڑ مٹی کھیڈنی اے؟ جدوں تہانوں ٹکرے نا، ہاں۔ تسی اوہنوں ایہہ کہنا وا، اوہ تیریاں اکھاں کنیاں اندر وڑیاں وا۔ اچھا۔ اوہ توں ماڑا کنا ہو گیا وا۔ اچھا۔ اوہ تیرا رنگ کنا پیلا پیا وا۔ اچھا۔ توں ایہہ کہہ کے نکل جانا وا۔ ٹھیک اے۔ نال اک گل ہور، اوہنوں اج ایداں دا وہم پاؤنا وا آپاں، ہاں۔ کہ اوہ گھبرا پوے اوہنوں۔ اوکے۔ ٹینشن چ آ جاوے، پسینو پسینے، کہ کی ہو گیا مینوں۔ بس صرف ٹینشن دینی اے۔ ٹینشن دینی، اوہنوں کہنا توں بہت ڈھلا ہو گیا اگے نالوں، نکل۔ Okay, okay. چلو توں وی کھڑا ہو۔ او لے میں ہو گیا۔ اوئے آؤ جی، ببلو ویرا جی، شہزادہ۔ اوئے ہور وی املی بھا، کی حال آ؟ او میرا ویر ببر شیر، ہاں۔ چیتا۔ ہور کداں سنا، راضی آ؟ او راضی فٹ فاٹ، سانوں ٹینشن کوئی نہیں۔ طبیعت ٹھیک رہندی اے نا؟ او طبیعت ٹھیک آ، مینوں کی ہویا؟ میرا چہرہ اتریا اتریا جیہا لگن ڈیا وا۔ او پوڑی لگی چہرے تے کہ میں تاں اتر جاندا چہرہ۔ کی ہو گیا تینوں؟ رنگ وی تیرا پیلا پیا وا۔ کھٹا کٹیٹ ہویا پیا توں۔ او رنگ کتھوں پیلا ہو گیا؟ او میں کیہڑا نمبو گھول گھول پین ڈیا واں؟ آہ جیہڑی جگہ تے تیرے جھرنیاں جیہیاں پین ڈئیاں وا۔ او ویسے سمارٹنس آؤندی آ نا جدوں ماس پولا ہوندا وا تے اوہ تھوڑیاں جیہیاں آ جاندیاں۔ ایہہ سمارٹنس نہیں، ایہہ بیمارنس وا۔ مینوں لگدا توں بہت ڈھلا ہو رہیا، کوئی رپورٹاں رپورٹاں کرا لا۔ او کیہڑیاں رپورٹاں کرا لواں میں؟ تندرستی رپورٹاں کرائی جاواں؟ آہ بوہڑاں والے چونک دے وچ ایڈا اچھا ڈاکٹر بہندا، اوہنوں دکھا کھاں۔ تے توں چلا جا، توں اپنے آپ نوں وکھا لا۔ پریشان، رنگ تیرا پیلا پیا وا۔ او جا، پیلا پیا۔ او رنگ کسے نوں چیک کرا۔ او چیک، چل توں۔ اوئے، اوہ پیسے میرے کول لے لئیں، ٹیسٹ کرا لا۔ او جا، کاہدے پیسے لے لواں، ایویں فکر پائی جان ڈیا مینوں۔ جا کم کر جا کے۔ ٹیسٹ کرا کے تے۔ جدوں ویکھو منہ چک کے بکواس کردے رہندے۔ اوئے السلام علیکم ببلو بادشاہ۔ وعلیکم السلام، ہور سنا بھائیا، کی حال آ؟ اوئے ببلو، مینوں چھڈ، توں دس تینوں کی ہو گیا اے؟ توری دے پھل ورگا پیلا رنگ ہو گیا تیرا، ہویا کی اے تینوں؟ یا اللہ پاک، معافی دے دئیں۔ اوہ املی وی مینوں ایہی کہن ڈیا سی توں پیلا ہو گیا۔ ایہہ وی کہندا توری دے پھل طرح توں پیلا ہویا پیا۔ ہیں؟ ہویا کی اے مینوں؟ اوہ میں تاں چنگا بھلا یار۔ اوئے ببلو، توں ساڈا یار ایں تے یار نوں ہی گل دسنی چاہیدی اے۔ کوئی اندرونی پرابلم اے، کوئی بیماری اے تے سانوں دس یار۔ او چنگا بھلا واں میں، ہیں؟ چنگی بھلی صحت آ میری، چنگا بھلا ٹردا پھردا واں میں، ہیں؟ ایویں مینوں وہم دے وچ پایا وا۔ او جاؤ کم کرو جا کے اپنا۔ او بیڑے غرق ہوئے پن تیرے، ویکھ تے سہی، ایویں ضد تے اڑیا ایں۔ جنوں ویکھو پتہ نہیں ایہہ حکیم ہو جاندے آ مینوں ویکھ کے، ہیں؟ کوئی کہی جاندا توں فلانے طرح ہو گیا، توں نمبو ہویا پیا، کوئی کہندا توں توری دے پھل طرح ہویا پیا، ہیں؟ او میرے محلے دار کاہدے، تسیں تے ڈاکٹر لگے میرے تے لگدا۔ جدوں دیکھو ایہناں نوں گل ہی کوئی نہیں، ویہلے ہیگے آ بس ایویں لوکاں نوں ویکھ کے تے تنگ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کدھر جا رہے ہو؟ ادھر تے آؤ، بیٹھو، تشریف رکھو بھا ببلو۔ یار، او میں ذرا لیٹ ہو رہیا سی بس۔ سنا۔ شکر آ، توں سنا۔ کیسی طبیعت ہے تیری؟ اوئے آہ بار بار رگڑاؤنا جاں ہے ہی ایداں دی آ؟ او میں ہن فیشن رکھ لیا اپنا ایہہ۔ اچھا؟ ہاں، چنگا فیشن آ۔ بس۔ کدھر نوں نسیا جان ڈیا تیزی تیزی؟ خیر آ؟ مینوں لگدا تیری طبیعت نہیں ٹھیک لگن ڈئی۔ آہ دیکھ، ہڈیاں نالوں ماس جدا ہو گیا وا۔ آہ دیکھ، جھلوٹیاں پین لگ پئیاں تیرے۔ آہ اکھاں دیکھ، اللہ معاف کرے، پیلیاں ہو گئیاں وا۔ بھا ببلو، بڑا کمزور ہو گیا واں یار، خیر آ؟ ببلو، مینوں توں ٹھیک نہیں لگدا۔ املی وی کہندا سی توں نمبو طرح پیلا ہویا۔ آہ بھا صادق وی کہی جاندا توں توری دے پھل طرح پیلا ہویا۔ او میں ٹھیک آں یار، او میں ٹھیک آں، او میں ٹھیک آں، او میں ٹھیک۔ اوئے، ایہنوں کی بنیا اے؟ ایہہ تاں بے ہوش ہو گیا۔ اوئے املی اوئے! اوئے املی! او بھا صادق! ادھر آؤ یار دوڑ کے۔ دوڑ کے آ جاؤ یار۔ کی ہو گیا؟ اوئے آہ دیکھ اوئے۔ اوئے ایہنوں کی ہویا؟ بے ہوش ہو گیا۔ او یار، ایہدے نال میں تاں مذاق کیتا سی، تے سچی جا پیا۔ میں وی مذاق ہی کیتا سی، اصل سچ وی دل نوں لا لیا ایہنے۔ پھڑو ایہنوں، گھر لے کے چلیے۔ چلو، او پھڑو ایتھوں۔ او جان نہ ہتھ پا، کیہڑے شغل دا مغل بن گیا۔ ایہہ بھارا ہی بڑا وا۔ اوئے ہوئے ہوئے۔ چلو یار۔ اوئے ہوئے، بہت وڈا صدمہ ہے۔ ادھر نوں پاؤ ایہنوں۔ اللہ خیر کرے۔ ہائے ببلو، ببلو، ہائے وے ببلو، تینوں کی موتاں پے گئیاں وے ببلو؟ ببلو، ببلو، کی ہویا تینوں؟ ببلو، ببلو، توں نہیں مرنا سی ببلو، وے پہلے ہی مر جاندا۔ نہ رو، نہ رو سدرا، صبر کر، میں ہیگا نا۔ توں کتھے ہیگا؟ ہیں؟ میں تیرے چپیڑ مارنی آ؟ توں ٹینشن نہ لو سدرا، میں تاں ہیگا نا ایتھے۔ اوئے، اوئے املی، او کتھے ہیگا توں؟ تینوں پتہ ہی نہیں، ببلو نے سارا کم میرے ذمے لایا سی پورے گھر دا۔ اوئے ببلو نے وصیت کیتی سی، میرے گھر دا توں خیال کرنا ہے۔ آہو تے توں خیال رکھیں نا، ایتھے چوکیدار لگ جائیں۔ اوئے ایڈا ہی توں خیال رکھن والا، ادھر آ۔ کی ہویا؟ سدرا، میرے ہوندیاں تینوں کوئی پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ تیرا ویاہ کراواں گا تے میں کراواں گا۔ اوئے، اوئے، ہالے تیرے سکولے جان دے دن آ، اوئے۔ ویاہ کراواں گا تے میں کراواں گا۔ اوئے، میں تہاڈے دوواں دیاں اکھاں کڈھ دیاں گا۔ سدرا نال ویاہ کراواں گا تے صرف میں کراواں گا۔ اوئے، ویاہ توں کرائیں گا، دیگاں تھلے اگ سہی کرن والیا۔ ویاہ کراؤں گا تے سدرا نال میں ویاہ کراؤں گا۔ ایڈا دیگاں تھلے اگ سہی کرن والیا، توں تاں ایویں لگ رہیا پوری دیگ ہی سڑی ہوندی۔ ادھر ہو جا، میری واری ہے ویاہ دی۔ کاہدی واری تیری؟ میں ویاہ کراؤنا ایہدے نال۔ او توں او چاچا، توں اوہدے دادے دی عمر دا لگدا وا۔ ویاہ بس کر دو، تسی کیوں لڑی جاندے ہو؟ دفع ہو جاؤ ایتھوں۔ ببلو، میرا بندہ مر گیا، تہانوں اپنی پئی ہوئی ہے۔ ببلو۔ آ لے، او مردہ جاگ گیا جے۔ اوئے ہوئے، آ بیوہ ہون توں بچ گئی۔ ہاں، او تسی میرے گھر کی کرن آئے جے؟ اوئے، اسی تینوں مرے نوں چک کے لے کے آئے آں ایتھے، توں فیر اٹھ کھڑیا۔ ایہہ سارا کارنامہ ساڈا تے ہے تے ایڈی دوروں تینوں لے کے ایتھے آنا۔ او ببلو، مینوں پچھ، جیہنے موڈھے تے تیریاں لتاں رکھ کے ایتھے لے کے آیا تینوں۔ اچھا جی، اسی نہیں تاں نوں چکیا ایہنوں۔ سارا وزن تاں میرے تے سیگا۔ بھا جی، تسی مر چکے سی، تہاڈی مہربانی، فیر مر جاؤ، ساڈا کم بنن والا ہی سی۔ کم بنن لگا سی؟ کی کم بنن لگا سی؟ ببلو، کی ہویا سی تینوں؟ او میں بے ہوش ہو گیا سیگا۔ ایہہ تے تینوں مریا سمجھ کے میرے نال ویاہ کرن نوں پھر رہے سی۔ ویاہ؟ ہاں۔ او تہاڈی۔ اوہ، ویکھی، او بچو۔ چلو جی، او لعنتی نہ ہون تے، ہیں؟ ویاہ کراؤن نوں پھردے آ، ہیں؟ ایہناں نے سمجھیا سیٹ ویہلی ہو گئی آ، کداں ذہن چ اپنیاں سیویاں لے کے تے دوالے ہوئے آ۔ ایہہ صحیح بیڑا غرق ہویا املی دا، جیہنے مینوں وہم چ پایا۔ ایہہ سارا تیرا قصور آ بلکہ۔ او توں مینوں کجھ کھان نوں دیندی، میں بھکھ نال بے ہوش تے نہ ہوندا۔ او ڈھڈ میرے چ ویکھ، چوہے لڈو کھیڈن ڈئے۔ ہائے، اللہ نہ کرے تہانوں کجھ ہووے۔ پتہ میں تے ڈر ای گئی سی، تسی ایتھے بیٹھو، میں تہانوں ہر شے لیا کے کھواواں گی۔